سلسلہ نسب آپ دے والد والوں حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ دے نال جا کے ملدا۔ سبحان اللہ۔ آپ والد والوں حسنی سید ہیں، آپ والد والوں بولو تو صحیح یار، حسنی سید حضور غوث پاک پیر عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ۔ تسی 11ویں دلوان والے بندے بیٹھے ہو، اگر تانوں کو پوچھ لے کہ آپ نجیب الطرفین سید نے ماں والوں کی نے باپ والوں کی نے، کی دسو گے؟ آپ دسو کہ آپ دے والد دا جڑا سلسلہ نسب ہے وہ امام حسن دے نال ملدا ہے، اور آپ دی والدہ دا سلسلہ نسب جڑا ہے وہ امام حسین دے نال ملدا ہے۔ اس واسطے آپ نجیب الطرفین سید نے، حسنی حسینی سید نے، سبحان اللہ، حسنی بھی نے اور حسینی بھی نے۔ آپ دے والد دا سلسلہ نسب توجہ دے نال سنو، حضور سیدنا غوث اعظم حضرت سیدنا عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ بن حضرت سید ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ بن حضرت سید عبداللہ رحمت اللہ علیہ بن سید یحییٰ رحمت اللہ علیہ بن سید داؤد رحمت اللہ علیہ، اے آپ کے والد کا سلسلہ نسب دس رہے ہیں، بن حضرت سید موسیٰ ثانی رحمت اللہ علیہ بن حضرت سید عبداللہ رحمت اللہ علیہ بن حضرت سید محمد الجون رحمت اللہ علیہ بن حضرت سید عبداللہ محض رحمت اللہ علیہ بن حضرت سیدنا امام حسن مسنہ رحمت اللہ علیہ بن حضرت سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ بن حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ وجہہ۔ اے آپ دے والد دا سلسلہ نسب۔ آپ 11ویں پشت دے وچوں جا کے امام علی علیہ السلام دے نال ملدے ہیں۔ سبحان اللہ۔ 11ویں پشت دے وچوں جا کے آپ مولا کائنات دے نال آپ دا تعلق، آپ دے والد محترم دا سلسلہ نسب دس ہے، اور آپ کی والدہ محترمہ آپ حسینی سید ہیں، امام حسین علیہ السلام کی اولاد وچوں نے۔ حضرت سیدنا غوث اعظم حضرت سیدنا عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ بن حضرت سیدہ امت الخیر احمد الجبار، یہ آپ کی والدہ محترمہ کا نام، کہہ دو سبحان اللہ، بنت حضرت سید عبداللہ سومی رحمت اللہ علیہ بن حضرت سید ابو جمال الدین محمد رحمت اللہ علیہ بن حضرت سید محمود رحمت اللہ علیہ بن سید ابی العطا عبداللہ رحمت اللہ علیہ بن حضرت سید کمال الدین عیسیٰ رحمت اللہ علیہ بن حضرت سید علاء الدین محمد الجبار رحمت اللہ علیہ بن حضرت سید امام علی رضا رحمت اللہ علیہ بن سید حضرت امام موسیٰ کاظم رحمت اللہ علیہ بن سید امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ بن حضرت سید امام باقر رحمت اللہ علیہ بن حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ بن حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بن حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالیٰ عنہ۔ یہ آپ کی والدہ کا سلسلہ نسب، آپ دونوں طرفوں سید ہیں۔ اور پھر اتوں تک نہیں، آپ دے القابات، حضور غوث پاک دے القابات، غوث الاعظم، یہ آپ کا لقب ہے، نام ہے آپ کا، کیے بولو تو صحیح آپ سارے بولو، نام نہیں، غوث الثقلین، محی الدین، ذوالبیانین، صاحب البرہانین والسلطانین، امام الفرقین والطریقین، کریم الجیدین والطرفین، زوال ساہرین والمہاجرین، یہ آپ دے القابات نے، حضور غوث پاک دے کی نہیں، اور آپ دا سلسلہ نسب جیڑا وے وہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال بھی جا کے ملدا، حضرت سیدنا عثمان غنی دے نال بھی ملدا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے نال بھی ملدا، انہاں دے نال بھی ملدا۔ میں مثال کے طور تے عرض کر دیاں، آپ دی حضور غوث پاک دی جڑی نانی سی انہاں دا نام سی ام سلمہ،
انہاں دا نام کی سی؟ حضور غوث پاک دی نانی دا نام سی ام سلمہ. ام سلمہ بنت محمد بن امام طلحہ بن امام عبداللہ بن امام عبد الرحمن بن ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ. آپ دا سلسلہ نسب والدہ والوں انہاں دے نال بھی جا کے ملتا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال بھی, حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نال بھی, حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالی عنہ دے نال. اور محی الدین آپ دا لقب. آپ فرماتے ہیں میں ایک دفعہ بغداد شریف کے اندر پہنچا اور بغداد شریف کی جامعہ مسجد کے اندر نماز پڑھن واسطے داخل ہویا. میں دیکھا کہ بزرگ تے ڈگدا پیا. کی ہوندا پیا؟ ڈگدا پیا. اسی کو بندہ ڈگدا ویکھیے تے ساڈی کوشش ہوندی کہ انہوں سہارا دئی. ہوندی کوشش. فرماتے ہیں کہ میں کی دیکھدا وہ بزرگ ڈگدا پیا, میں اگاں ود کے انہوں سہارا دیتا تے میں پوچھا کہ تو کون ہے. اس بزرگ نے میں پوچھا کہ تو کون ہے. تو فرماتے ہیں جس وقت اس میں بزرگ نو ہاتھ لایا نا, انہوں میں پکڑیا تے اس طرح جویں انہوں کوئی بیماری نہیں, کوئی انہوں پریشانی نہیں, کوئی انہوں مصیبت نہیں, بلکہ اگے نالوں کئی گنا زیادہ بہتر ہو گیا. اس طرح کہ جویں انہوں کو مسئلہ پریشانی ہے ہی نہیں. حشاش بشاش. میں پوچھا بزرگوں وجہ کی؟ پہلے تو تسی ڈگدے پے سی, جا میرے ہاتھ لان دی دیر ہے تسی تندرست ہو گئے. فرمایا میرا پتہ ہے میں کون ہوں؟ فرمایا نہیں. فرمایا میں اللہ دا دین ہوں. سبحان اللہ. کیا جنو سبحان اللہ نے کی؟ سبحان اللہ. میں دین ہوں. اس پرفتن دور کے اندر لوگوں نے یہ حالت کر دیتی ہے کہ میں اس قدر کمزور تر ہو گیا کہ کوئی سہارا دینے والا نہیں. عبد القادر تیرے صدقے دے نال اللہ نے اپنے دین کو زندہ کیتا. سبحان اللہ. تیرے صدقے دے نال اللہ نے اپنے دین کو زندہ کیتا ہے. اور آپ فرماندے نے محی الدین انہوں کیا جاندا جڑا دین کو زندہ کرے. محی الدین کنوں کیا جاندا جڑا دین کو زندہ کرے. آپ فرماندے نے اسی وقت ہی لوگوں نے محی الدین کہنا شروع کر دیتا. فرماندے نے جا میں مسجد کے اندر پہنچیا, ایک بندہ آ کے ودیا بزرگ, میں جانتا نہیں پہچانتا نہیں, اس نے آ کے میرے ہاتھوں میں چومیا اور جس وقت میں نے دیکھا کہ کیا یا سیدی محی الدین. سبحان اللہ. فرماتے ہیں کہ لوگوں دی زبان دے اوپر چرچا ہو گیا. جدھر بھی کوئی یہ ہوئی آوازاں دے رہا یا سیدی محی الدین, آپ فرماتے ہیں لوگوں کے اندر چرچا ہو گیا. لوگوں کے اندر اس بات کا چرچا ہو گیا. لوگوں نے مینوں محی الدین کہنا شروع کر دیتا. آپ او پیر نے کہ جنہاں دے صدقے دے نال رب نے دین کو زندہ کیتا. سبحان اللہ. او پیر محی الدین عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ. اور اگے آپ نے سلسلہ طریقت, آپ دا سلسلہ طریقت کنویں بیعت کے ذریعے خلافت کے ذریعے آپ دا جڑا بھی سلسلہ طریقت اور حضور پیارے آقا علیہ الصلوۃ والسلام کے نال جا کے ملتا. سب تو پہلے آپ نو جنہ دے کولو خلافت ملی انہاں دا نام خلیفہ حضرت شیخ ابو سعید مبارک مخزومی رحمت اللہ علیہ, جنہاں نے آپ کو خلافت دی. حضور غوث پاک فرماندے نے 40 دن دا مجادلہ کیتا. فاقہ بھوک, اج تے پیراں نو نہ کوئی بھوک ہے نہ کوئی فاقہ ہے, پر مقام غوث دے اوتے ایویں نہیں پہنچا جاتا. کہہ دو سبحان اللہ. سبحان اللہ. مقام غوثیت دے اوتے ایویں ہر بندہ فائز نہیں ہو سکتا, ہر بندہ اللہ دا ولی نہیں بن سکتا. حضور عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں 40 دن تک میں کوئی چیز نہیں کھاتی, 40 دن تک کوئی کھاتا نہیں, 40 دن تک پیتا نہیں, اللہ کیجیے, اللہ کی عبادت کیجیے اور شرط رکھیے کہ 40 دن تک کچھ کھانا. آپ نے فرمایا شرط رکھیے, 40 دن نہیں, فرماتے ہیں شرط رکھیے جتنی دیر تک میرے منہ دے وچ کوئی برکی نہیں پاوے گا اتنی دیر تک کھانا نہیں کھاواں گا, جتنی
پھل اندر لے گیا فرماندے نے غوث اے کھانا پیش کیتا پیر عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے ہاتھاں نال لقمہ توڑ کے میرے منہ کے اندر پایا اپنے ہاتھاں دے نال پانی پلایا فرمایا لے اساں تیری گل نوں پورا کر دیتا ہے اور اسی تیری گل نوں ہی پورا کرنے ہاں نال اپنی طرفوں تینوں خلافت بھی عطا کرنے اسی گل نوں بھی پورا کر دیتا ہے اور اسی تینوں اپنی طرفوں خلافت بھی عطا کرنی 40 دن آپ فرماندے نے 40 دن گزر گئے میں شرط یہ رکھی تھی کہ جنی دیر تک پاویں 10 سال لنگ جان 20 سال لنگ جان جنی دیر مرضی گزر جائے اور حضور غوث پاک فرماندے نے میں اکثر اوقات بخاری لازم بھائی آپ فرماندے نے جنی دیر تک علم حاصل کیتا ایک دن مل جاتی سی تو کہیں کے دن پرواہ ہی کوئی نہیں سی پتہ ہی کوئی نہیں سی ہوتا کہیں کے دن پتہ ہی کوئی نہیں سی ہوتا بھی کھانا بھی ہے کہ نہیں پینا بھی ہے کہ نہیں آپ فرماندے نے بھوکھا پیاسا کٹ کے اللہ تعالیٰ کی عبادت کی تھی تقوی کیتا ہے پھر اللہ تعالیٰ نے مقام کی عطا فرمایا کہ ہر ولی دے کندھے تے ہر ولی دی گردن اتے حضور غوث پاک دا قدم سبحان اللہ اج تے خلافت انج ونڈی دی تکڑی چ پا کے رکھی انج پیر ونڈ رہے نے خلافت نتھو آیا دیو خلافت فتو آ جا دیو خلافت جیڑا کو 2 بوریاں چوڑاں دی ود پیراں نوں دے دے خلافت چل خلافت ایویں نہیں ملدیاں اگلے کچھ ویکھ کے خلافت دے ایویں نہیں خلافتاں مل جاندیاں حضور غوث پاک فرماندے نے 40 دن تو بعد حضرت ابو سعید مبارک مخزومی رحمت اللہ علیہ میرے پھڑ کے لے گئے آپ نے اپنے ہاتھاں نال توڑ کے نوالا بھی میرے منہ چ پایا اور پانی بھی پیش کیتا فرماندے نے جنہیں میں نوالے کھاتے انج جاندا سی نا میرے جسم کے اندر فرماندے نے نور بن جاندا سی سبحان اللہ کی بن جاندا سی نور بن سارے بولو میں کی بن جاندا سی نور بن جاندا سی نور کیویں نہ بنے تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا اور تو ہے عین نور تیرا سب گرانا نور کا آپ نے خلافت لئی حضرت شیخ ابو سعید مبارک مخزومی رحمت اللہ علیہ انہوں نے کول خلافت سی حضرت شیخ ابو الحسن انکاری رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ ابو الفتش ترتوسی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ ابو الفضل عبد الواحد تمیمی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ ابو بکر شبلی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ سنی سدی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ معروف کرخی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ داؤد داؤسی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ حبیب اجمی رحمت اللہ علیہ وہ خلیفہ سن حضرت شیخ خواجہ حسن بصری رحمت اللہ علیہ اور خواجہ حسن بصری رحمت اللہ علیہ خلیفہ سن مولا علی تھے سبحان اللہ المومنین حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم تھے اور آپ خلیفہ سن رحمت للعالمین نبی تھے سبحان اللہ اے وے آپ دی خلافت دا سلسلہ حضور غوث پاک دی سبحان اللہ 4 نکاح کیتے نے آپ کتنے نکاح کیتے ہیں 4 بولو تو صحیح آپ 4 نکاح کیتے ہیں آپ کی پہلی بیوی دا نام سیدہ بی بی مدینہ رحمہ اللہ حضور غوث پاک دی اہلیہ آپ کی بیوی دا نام دوسری کا نام حضرت بی بی صادقہ تیسری کا نام حضرت سیدہ بی بی مومنہ اور چوتھی کا نام حضرت سیدہ بی بی محبوبہ یہ آپ دیا 4 بیویاں نے حضور غوث پاک کی کنیاں 4 اور آپ دے 27 بیٹے اور 22 بیٹیاں اگے پتا سی تانوں
بولو تو صحیح نہیں مینو آپ کوئی نہیں سی پتا تھانوں نہیں سی نا پتا تو پتا مینو بھی کوئی نہیں سی میں کہوں مینو بڑے چیر دا پتا سی نہیں پر میں اس دفعہ سوچیا کہ یار کرامات ہر دفعہ سنائیاں جاندیاں نے اے بھی جڑیاں چیزاں نے ضروری نے عوام تک پہنچانی اسی ہر مہینے یار بھی نہیں دواندے حضور غوث پاک دوانے کہ نہیں دوانے تو سانوں انہاں گلاں دا پتہ ہونا چاہیے سی نہیں اس واسطے میں بڑی جدوجہد کیتی ہے بڑی محنت کر کے نا تو پھر میں نشانیاں لا کے پھر میں آپ احباب دے سامنے پیش کر رہا تو مہربانی فرما کے تانوں مل رہا تے تسی محنت میری ہے تسی سبحان اللہ تے کہو نہیں کنے بیٹے نے 27 تے بیٹیاں میں ہوں دسیا اس طرح ہی بھائی اور جڑے بیٹے اور بیٹیاں دے نام کتب سیر یعنی کہ سیرت دیا کتاباں دے اندر موجود نے جڑے میرے تک پہنچے نے میری صلاح ہے کہ میں آپ احباب کی خدمت کے اندر گوش گزار کر دیں سبحان اللہ آپ احباب کو دس دیں حضرت شیخ عبد الوہاب رحمۃ اللہ علیہ آپ کے بیٹے ہیں حضرت شیخ سیدنا عیسیٰ رحمۃ اللہ علیہ یہ بھی آپ کے بیٹے ہیں حضرت شیخ ابو بکر عبد العزیز رحمۃ اللہ علیہ یہ بھی آپ کے بیٹے ہیں حضرت شیخ سید عبد الرزاق رحمۃ اللہ علیہ یہ بھی آپ کے بیٹے ہیں حضرت شیخ سید عبد الجبار رحمۃ اللہ علیہ یہ بھی آپ کے بیٹے ہیں حضرت شیخ سید یحییٰ رحمۃ اللہ علیہ یہ بھی آپ کے بیٹے نے دوجی پارٹی دے مولوی جننے بھی ہوندے نے انہاں دے نام ایہو ہی ہوندے نے سبحان اللہ ایہو ہی ہوندے نے کہ نہیں ہوندے بولو تے صحیح آ میں کیا حضور غوث پاک دے پتراں والے نام رکھ کے تے پھر بھی دشمنی اودے نال ہی کردے سبحان اللہ حضرت شیخ سید یحییٰ رحمۃ اللہ علیہ حضور غوث پاک دے بیٹے نے حضرت شیخ سید ابراہیم رحمۃ اللہ علیہ حضرت شیخ سید محمد رحمۃ اللہ علیہ اینا دی وجہ دے نال حضور غوث پاک نو ابو محمد آپ دی کنیت ابو محمد کہا جاتا ہے اس بیٹے دی وجہ حضرت شیخ سید محمد رحمۃ اللہ علیہ حضرت شیخ سید عبداللہ رحمۃ اللہ علیہ حضرت شیخ سید موسیٰ رحمۃ اللہ علیہ یہ آپ کے بیٹے نے اور بیٹیاں حضرت سیدہ خدیجہ رحمۃ اللہ علیہ رحمۃ اللہ حضرت سیدہ خدیجہ اور حضرت سیدہ عائشہ حضرت سیدہ زہرا اور حضرت سیدہ فاطمہ الثمینہ اے حضور غوث پاک دیا بیٹیاں دے نام یہ آپ دیا 4 بیٹیاں جنہاں دے نام ملے نے وہ میں آپ احباب کی خدمت اندر گزارش کر دیتے اور آپ دے جڑے خلیفہ آپ دے مریدین آپ دے عقیدت مند اور آپ دے شگرد انہاں دی تعداد بے شمار ہے کوئی سمجھ تو باہر ہے کہ کتنی تعداد ہے لیکن 20 کے نام میں نوٹ کیتے نے لیکن میں پھر دساں گا کہ پھر موقع ملا تو دساں گا نہیں تے نام دستے جمعے دا ٹائم مک جانا ٹھیک ہے تو اللہ تبارک و تعالی نے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اولیاء اللہ دے وچوں اعلیٰ مرتبہ بلند مرتبہ اور بلند مقام عطا فرمائے بابا جو بلند کہہ دو سبحان اللہ آپ کی جس وقت ولادت ہوئی ہے آپ حضور غوث پاک دی ولادت میں پہلے عرض کر چکے ہیں کہ حضور غوث پاک دی ولادت تے رب نے 1100 پتر عطا کیتے نے لوگ سبحان اللہ یارویں منان والے ہو اچھی کہہ دو سبحان اللہ جس وقت اللہ قربان جاوا حضور غوث پاک بینا نے پیر دستگیر حضور محبوب سبحانی قطب ربانی شہباز لامکانی الحسنی والحسینی الشیخ میاں محی الدین عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ جس وقت آپ کی ولادت کے پاس عادت ہوئی ہے جلان کے اندر جنیاں بھی عورتیں نے جنہ گھر بچے پیدا ہونے والے نے رب نے غوث کی ولادت کی برکت دے نال غوث کی ولادت کی وجہ دے نال کسے نو بھی دھی نہیں دتے بلکہ 400 پتر عطا کیتے نے اللہ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ غوثیہ 1100 پتر عطا کیتے نے حضور غوث پاک دی ولادت دے اوتے رب نے کنے پتر عطا کیتے نے سارے بولو بابا دے بولو کنے بیٹے عطا کیتے نے ہاں ایک اگر ایک
मसला बन जाता है। तो पूछे कितने लिखा, मैं कह रहा ना मैं दस रहा, मैनू पूछा जो मैं दसागा कितने लिखा, पर इंज नहीं दसना। मैं चाहना कि कोई पूछण आवे फिर दसा कि कितने लिखा। सुभान अल्लाह। हाँ मैं किताबा लैके सामने बैठा, हवाला देने लगे, मैं टेंशन को नहीं है, मैं दस नहीं सकना, लेकिन मैं दसना नहीं। मैं कहना को मेरे को पूछो ना, मैं फिर दसा कि मेरे गौस नूं रब ने की शान अता की। सुभान अल्लाह। हजूर गौस पाक रंजीत सिंह बाबा जी, रंजीत सिंह की हुकूमत सी लाहौर के अंदर, की उन्हें हुकूमत सानू तो नहीं पता, असा पढ़िया ही। एक मुसलमान सी ते एक मैं जाना किसी होर पासे चाहता सा, लेकिन वो गल मैं की कि मैं दसा कि हजूर गौस पाक नूं रब ने की शान अता की। जो मैं मेरा दिल है भी मैं एक करामत सुना दें, दिन टाइम जुम्मे का खत्म हो जाना। रंजीत सिंह की हुकूमत लाहौर के अंदर तंग गड़ी, एक पासे मुसलमान का घर है, एक पासे हिंदू का घर है। हिंदू जिहड़ा सी ना वो भला मानस सी, ते मुसलमान जिहड़ा सी ना वो जरा शरीर सी, बंदा जरा रोह वाला सी, दबदबे वाला सी, शैतान किस्म का बंदा सी। वो जिहड़ी हिंदू की बीवी सी ना वो बड़ी सोहनी सी, मुसलमान जिहड़ा सी ना उहदे ते अख रखदा सी। वो जिहड़ा हिंदू सी ना उन्हें एक दिन कहा अपने घर वाले ने, उन्हें कहा गल वे मुसलमान तकड़ा, असीं माड़े हैं, इंज कम करिए, आपां करनी तो मजदूरी है जिथे भी की थी, तो चल जी को बुचकी है ना अपने कोल बन, को कपड़े अपने चार चुकते को मेरे चुकते, चल आप चलिए। उन्हें कहा चल ठीक, पंड बंदी जनाब रखी सिर के उत्ते, टुर पे पर लाहौर निकले, पर जंगल में वड़ गया। उन्हें कहा तेनों छड्डना तेरे पेकियां दे ते मैं अपनी को मेहनत मजदूरी करांगा, अपना टाइम लंघा ला। मुसलमान आया वापस, जिसले घर उन्हें वेख्या आके उन्हें ध्यान मारिया सज्जे खब्बे, उन्हें पूछा आंडियां गवांडियां इत्थे कित्थे अपना हिंदू किधर गया। ना कहा सानू कोई पता नहीं, आ इत्थे थोड़ी देर पहले बुचकी जी सिर ते रखी ते बीवी नूं नाल लैके निकल गया। उन्हें कहा चलो वेख लैंदे किधर गया। घोड़ा भजाया, हुण एक बंदा पैदल टुरदा जा रहा, एक बंदा घोड़े ते कोई उन्हां दा किन्ना क उत्थे मतलब टाइम लग जाना। जाके ते उन्हें फड़ लिया, उन्हें कहा किधर जा रहे हैं। उन्हें कहा राम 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 राम, मर गया भाई। उन्हें कहा तेरे तो चले सी इधर नस गया, तू फिर साडे मगर आ गया। उन्हें कहा दस तो सही चला कित्थे। उन्हें कहा पेकियां ते छड्डण चलना। उन्हें कहा औरत एक कमजोर टोर टोर के मार सटी जा, बाह पिछे मेरे मैं छड्ड आउना। उन्हें कहा ना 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 ये काम नहीं हो सकता, तेरे पीछे बाह, तेरे तो चलिया तो मैं इत्थे आया तो तू फिर हुण तेरे पीछे बाह। उन्हें कहा काम नहीं हो सकता। उन्हें कहा नहीं हो सकता तो फिर असीं कर लांगे, तलवार अगे साडे कोल। उन्हें कहा चल यार गल है मैं लम्मी चौड़ी नहीं करता, एक तू है, एक मैं, एक मेरी बीवी है, तीजा बंदा चौथा बंदा इत्थे कोई नहीं। उन्हें कहा बिल्कुल। उन्हें कहा फिर मैनू कोई जामन दे दे ते मेरी बीवी नूं लै दे। सुभान अल्लाह। कोई जामन दे दे। उन्हें कहा इत्थे तैनूं जंगल दे विच जामन कित्थों देआं, इत्थे शेर जामन लैणे, चीता जामन लैणे, हाथी जामन लैणे, किहड़ा जामन लैणे ਜਿਹੜਾ तू जामन मंगन दिया। उन्हें कहा ना मैं मंगदा जामन अपनी बरादरी का, ते ना मैं जंगल चो कोई जामन मंगना, मैं जामन वो मंगना जिहड़ा है भी तेरे पासे का, ते मैनू जामन दे दे। उन्हें कहा मंग किहड़ा मंगना। उन्हें कहा मैनू पीरां दा पीर जी दी 11वीं दीवान जो जामन दे दे। सुभान अल्लाह। जेड़े दीवान वाले सी एडी ढिली सुभान अल्लाह नहीं सी है, सुभान अल्लाह। महीने ते महीने 11वीं का लंगर खाना ते खा खा के फिर सुभान अल्लाह भी ना हजूर गौस पाक के नाम ते निकलनी गल उच्ची कहो सुभान अल्लाह। तो हिंदू हो के हजूर गौस पाक नूं मनी बैठा ते असीं कलमा पढ़ के ते फिर असीं हजूर गौस पाक नूं नहीं मनते। उन्हें आख्या जामन दे दे पीरां दा